اس نوجوان نے تے ایہو جی توبہ کیتی ہے، اگر یہ دی توبہ ایک پورے گناہگار پنڈ تے ونڈ دیتی جائے، اس کلے دی توبہ دی وجہ تو اللہ گناہگاراں دے پورے پنڈ نو معاف کر کے تے اپنی جنت دا مہمان بنا دے۔ یار میں دسنا ہے چاہنا بھول کے انسان 38 باری رب کو معافی مانگ لیندہ ہے، گئے گزرے تو گئے گزرے انسان، لیکن بعض لوگوں نے عادت پہ گئی ہے رڑکن تو باز نہیں ہوندے، کردار کشی تو باز نہیں ہوندے، ہلڑ بازی تو باز نہیں ہوندے، نشانہ بازی کرم تو باز نہیں ہوندے۔ اور لوگوں میں رب دا واسطہ دے کے کہنا تے ہاتھ جوڑ کے کہنا جے اللہ نے سانو نمازی بنا دیتا ہے نا، جے رب نے سانو دیندار بنا دیتا ہے نا، جے رب نے سانو عقیدہ توحید و سنت دے دیتا ہے نا، یہ دا مطلب اے نہیں اسی جیدہ مرضی ایمان تول کے رکھ دیئے، جنہوں مرضی ایمان چو کٹ دیئے، جنہوں مرضی جنت چو کٹ دیئے، جنہوں مرضی اللہ دی رحمت چو کٹ دیئے، نا نا اے جے نبی علیہ السلام دی سنت۔ اللہ تعالیٰ ارشاد فرمان دینے کہ کئی میرے بندے نا پکے پیریں تے سچے دلوں میرے کو ایہوری معافی مانگ چھڑ دینے، آندھنے یا اللہ کھل کے بھی ہو گئے، لوکے بھی ہو گئے، چھوٹے بھی ہو گئے، بڑے بھی ہو گئے، جو کر سکتے ساسی کیتا ہے، نیر مچ گیا مالکہ ہون سے منہ بخان جو کہ بھی نہیں تو انو رہے تے ٹوئی بھی کوئی نہیں، اللہ معاف کر دے ہن میں تیریاں حدہ نہیں پھلنگاں گا، میں مجرم سب کچھ ہی من گیا۔ آنسو بہاندہ ہے سر دے واڑا تو لے کے پیران دے نوہاں تک اللہ پاک کو لون ڈر جاندہ ہے۔ اللہ فرماندے نے جڑا بندہ پکے پیری تے سچے دلوں ساڑھے کو لون معافی مانگدہ ہے نا، پھر ساڑھا پیار بھی ویکھن والا ہوندہ ہے، اسی نرا معاف موف کوئی نہیں کر دے، اسی پھر اپنے اس بندے دے گناہوں میں لب لب کے نیکیاں اندر تبدیل فرما دینے ہیں۔ کئی لوگ ساری زندگی اے دعا نہیں کر دے کہ اللہ ساڑھے گناہ نیکیاں بنا، اے دعا کریا کرو اللہ پاک تانو حج کرائے۔ اور سارے نا آمین کہہ دو کہ تے ٹوری نہ جاؤ، ایتھے بھی آمین سوئی سوئی کے کہیں دے ہو کرما آڑے ہو، تھوڑے تھوڑے منہ کھولو آمین کہو، ایک کڑی کوئی جھگڑے والی آمین ہے، جھگڑا اتھے بھی کوئی نہیں ہے، وہی پہ گیا اللہ پاک تانوں مدینہ پاک سرکار پاک دے پاک شہر سے لے کے جائے، مکہ پاک چلا لے کے جائے، مکہ آج بھی آمین نہ گونج رہا ہے، مدینہ پاک آج بھی آمین نہ گونج رہا ہے۔ توجہ میرے بار رہا ہے، تجھی دعا اللہ پاک کو اے کریا کرو تنہائی اندر کہ اللہ پاک اپنی رحمت دے نال میں نو خواب اندر نبی پاک علیہ السلام دی سچی زیارت نصیب فرما دے۔ قرآن پاک تو بعد درجہ وا بخاری پاک دا، بخاری پاک اندر صحیح حدیث ہوندی ہے، نبی علیہ السلام نے فرمایا کہ خواب اندر قیامت تک میری زیارت برحق ہے، نیکاں پاکاں جنہاں نو اللہ چاند ہے نبی کل کائنات علیہ السلام دی زیارت نصیب کردہ ہے۔ میرے پائیو جتھے رب کو پت مانگ دے ہو، پلاٹ مانگ دے ہو، کوٹھی مانگ دے ہو، پہر پیا مانگ دے ہو، اور کرمانے ہو، عقیدہ تو اڈے کولے، عقیدہ سنت اڈے کولے، حلال تسی کھاندے ہو، نمازاں تسی پڑھ دے ہو، رب تسی کر دے ہو، کوئی منگنا لیاں دعاواں بھی منگیا کرو نا، یہ دعا کریا کرو اللہ میں سونے نبی پاک نو کھانے نہیں کھلا سکیا، سونے دے پچھے نمازاں نہیں پڑھ سکیا، سونے دے نال میں سفر نہیں کر سکیا، سونے دے نال میں بہ کھلو نہیں سکیا، تو یا اللہ حوض کوثر دا معاملہ تھے جا بڑی دور ہے، اللہ میں نو خواب اندر نبی پاک علیہ السلام دی زیارت پاک نصیب فرما دے۔ تو انہوں نے ایک مزے دی گال دسا، کئی نوجوان ٹیلی فون کر کے میں نو پتا کی آندے نے، آندے نے مولانا تسی وظیفے دس دے ہو تے کوئی ایسا وظیفہ دسو ساڑھا گناہ کرنو دل نہیں کردہ، کوئی اور پڑھائی دس دو کہ ساڑھے دل جنا گناہ دی نا نفرت پیدا ہو جائے اور نیکی دی حب پیدا ہو جائے۔ میں کہنا نوجوانوں توجہ، جیڑا بندہ تنہائی اندر اللہ کو آ دعا کردہ ہے نا کہ اللہ میں نبی پاک علیہ السلام دی نیند اندر اور خواب اندر زیارت نصیب کر دے، اس دعا دی برکت دے نال اللہ بندیاں بڑے بڑے خطرناک گناہاں تو محفوظ فرما لیں گے۔ اس دعا چ اتنی طاقت ہے۔ ایک گل تو میں سمجھا دینا، باقی انشاءاللہ پھر کرانگے۔ تسی ایماندار نہ دسیو، ہن میں نہیں بولنا، تسی بولنا ہے اللہ دے فضل نہ، ایماندار نہ دسو جڑا بندہ اس وجہ تو اللہ کو رو رو کے دعا کردہ ہے کہ اللہ سونے میں خواب اندر سونے حبیب پاک علیہ السلام دی زیارت دے دے، تو جدوں کنڈا لا کے بغیرتی کرن لگے گا، بدماشی کرن لگے گا، زیادتی کرن لگے گا، امان دار نہ دسیو اندروں آواز نہیں آئے گی،
اوے چوڑا دعا کی کرنا ہے تے حرکتاں کی کرنا ہے؟ یا وہ دعا چھڑ دے تے یا اے عمل چھڑ دے. یقین منو اندروں آواز آندی ہو دعا کی کرنا ہے تے کم کی کرنا ہے. اے جڑی دعا ہے نا کہ خواب اندر اللہ پاک سرکار پاک علیہ السلام دی سانو زیارت نصیب کرے، اے دعا انسان نو درجنوں خطرناک گناہاں دے کولوں بچا لیندی ہے. اور لوگو کسے نو ہٹ کرنا ساڈا مقصد نہیں، صرف دعوت مقصد ہے، اصلاح مقصد ہے، مدینے والے مکی مدنی سردار دا پیغام پہنچانا مقصد ہے. میں کہنا اگر کسے بندے تے کسے نوجوان بزرگ دی تنہائی دیاں دعاواں ٹھیک ہو جان، او دی زندگی دے سارے معاملات ہی ٹھیک ہو جان. رو رو کے تنہائی اندر اللہ پاک کوئی دعاواں کریا کرو. تیسری دعا میں تو انہوں پتا ہے ماشاءاللہ ہر پھیرے کرنا تے ہر بیان تو پہلے کرنا کہ یا اللہ اسی جنت بھی جانا ہے تے بغیر بریک تو جانا. اللہ نان سٹاپ بغیر اشارے تو، بغیر کسے بریک تو، بغیر کسے چیک پوسٹ تو، بغیر کسے ٹول پلازے تو اللہ سونے سانو اپنی رحمت دے نال بغیر صاحب دے جنت دے دے. تو انہوں ایک سونی جی حدیث سنانا، اے مسند احمد اندر بھی ہے اور مشکات اندر بھی ہے اور صحیح ابن حبان اندر بھی ہے اور دیگر کتاباں اندر بھی ہے اور حدیث بالکل صحیح ہے. تو اسی علماء کو یہی سنیا نا کہ قیامت دا دن جڑا ہے وہ 50,000 سال دا ہوئے گا. لیکن توجہ کرے ہو جڑا بندہ 5 ٹائم دی نماز پڑھتا سی تے دیانتدار سی، کی سی؟ موقع انہوں پورا ملتا سی پر انہیں ٹھگی نہیں کیتی، حرام کھادا بھی نہیں تے تیانوں تے پترانوں کھوایا بھی نہیں. تے تیسرا کام میں وے کہ رشتہ دار پہنا بھائی بڑا ستاندے سن پر ایک کسے دے نال قطع رحمی نہیں سی کردا، ڈردا سی اللہ پاک دے کولوں. فرمایا جیڑا بندہ 5 ٹائم دا نمازی ہوئے گا تے دیانتدار ہوئے گا تے صلہ رحمی کرنے والا ہوئے گا، مومن بندہ ہوئے گا، اللہ 50,000 سال دے دن اس بندے واسطے ایڈا چھوٹا کر دیں گے جنی دیر جو دنیا تے فجر دی نماز یا زور دی نماز یا عصر دی نماز یا مغرب دی نماز یا عشاء دی نماز پڑھدا سی. فرمایا قیامت دے 50,000 سال دے دن نو اس مومن بندے واسطے اللہ ایڈا کہ چھوٹا کر کے فی الفور انہوں اپنی جنت دا مہمان بنا دیں گے. بس تینہ شیواں دا خیال رکھنا ہے. نماز چھڑنی ادھے تے بولو نا، ادھے بولو کام از کام انج نہ ہن کرو تسی. نماز چھڑنی، اوے بد دیانتی کرنی تے رشتہ داراں دے معاملے چ لوگو لف جاؤ، اوے لف جاؤ. میں سمجھنا کہ کئیاں رشتہ داراں دے معاملے زبانہ تیشے دا کام کر دیاں نے، کہانیاں دا کام کر دیاں نے، لیکن قطع رحمی کرن چ لوگو مل کے بولو پہل کرنی. بس اللہ پاک اے جمعہ بھی نا میں ماشاءاللہ دعا کرائی سی تے تو میں دعا سنو میں کہ مالکا دنیا تے جو انہا کنج کے سانو رکھے ہی ساڑھے پلے کرتوت کی ہے تے کڈی بلے بلے تے کڈی شان تے کنی عزت سانو تو دیتی ہے. یا اللہ قیامت تال دن ہوئے ہو جا کہ سانو اپنی راہ چ لپیٹ لیں، سانو پتہ ہی ادو لگے جدوں ہی جنت الفردوس دی فرنٹ سیٹ تے جا کے بیٹھ جائے، سانو پتہ ہی نہ لگے جنیاں گرمیاں گرمیاں جڑے سارے معاملے نے. اللہ اپنی رحمت نہ بچا کے سانو بغیر حساب دے جنت الفردوس عطا فرما. لو جی میں تو اڑنا سیرت نبی صلی اللہ علیہ وسلم کانفرنس اندر نبی علیہ السلام دی سیرت دے 2 پہلو بیان کرنے نے. مل کے بولو کنے، پھر بولو کنے، کوئی 100 نہیں، 100 بیان کرنے لگ پیا تے کل تک لگا رہاں گا. میں 2 کہنا تسی 100 کہندے ہو. 2 کنے، 2 ایک دا تعلق بندیاں نال ہے تے ایک دا تعلق سونے اللہ نال ہے. لو جی گل سنو، پاویں امیر جے تے پاویں غریب جے تے پاویں پینڈو جے تے پاویں شہری جے تے پاویں تھوڑے پڑھے جے تے پاویں بہتے پڑھے جے، بس آ 2 گلاں چ خطا نہ کھایو، اینا 2 کماں چ کدی غفلت نہ کریو. اللہ تعالیٰ دوواں جہانہ دی عزت سعادت برکت تے اپنی جنت بغیر حساب دے عطا فرما دے گا. لو جی وہ جڑیاں دوویں گلاں میں بیان کرنیاں نا، میں انشاءاللہ کوشش کرنی ہے کہ 2 گھنٹے دی گفتگو، کتنے گھنٹے دی؟ 2 گھنٹے دی گفتگو انشاءاللہ میں 50-55 منٹ ہی ختم کرنی ہے. 2 گھنٹے سن کے پریشان ہو گیا ادھے بندے گھڑی والے ویکھن لگ پے.
नहीं नहीं इंशाअल्लाह मैं इख्तिसार करांगा, यानी कम अज कम सातैन 2 घंटे की गुफ्तगू इंशाअल्लाह 50 मिनट में ख़त्म करनी है, फिर दुआ भी करनी है। अल्लाह को एक बारी फिर ना दुआ कर लीए, अल्लाह साढ़े बीमारां नूं शिफा दे दे, अल्लाह साढ़े फौशदगान दी बख्शिश फरमा दे, और अल्लाह तबारक तआला साडा अज दा मिल बैठना कबूल करके साडे गुनाह नेकियां बना के ते अल्लाह सानू ख्वाब अंदर नबी इस्लाम दी ज़ियारत दे के कल क़यामत वाले दिन बगैर हिसाब दे अपनी जन्नत दा दाखला नसीब फरमा। लो जी मैं किनियां गल्लां करनियां ने, फिर बोलो। नंबर 1 जिहदा ताल्लुक बंदियां नाल है ना, ओहदा तलक मैं वो गल मैं तुहाडे नाल पहले करना। मैनू ईमानदार ना दसो, पिंड च खब्बे सज्जे अगे पिछे कई लोग बेअमल भी हुंदे ने, बदअमल भी हुंदे ने, जानी भी हुंदे ने, शराबी भी हुंदे ने, हरामखोर भी हुंदे ने, सूदखोर भी हुंदे ने, अच्छा ते अल्लाह रसूल दे नाफरमान भी हुंदे ने। मैनू ईमानदार ना दस्सिओ, मेरे अल वेखोगे तो गल समझ आनी है। ये तुसी मैनू बोल के दसना है कि बेअमल, बदअमल, जानी, शराबी, रब तो दूर, मदरसे तो दूर, मसीह तो दूर जिहड़ा बंदा होवे उन्होंने हर वेले वेख के ते अपने मत्थे ते वाटी पाना चाहिए? उच्ची बोलो, जो कर दे हो मैनू दसो। हर वेले वेख के वाटी पाना चाहिए? अच्छा हर वेले उहदी किरदार कुशी करनी चाहिए? अच्छा उहदे को पिंड च गलती हो गया, कुड़ी को हो जाती है, मुंडे को हो जाती है, यार हसदी वसदी जिंदगी 100 वादा काठा हो जाता, असीं किहड़े फरिश्ते हैं? मेरी गल का गुस्सा ना करियो, कई बंदियां नूं एवें आदत पै गई है किसी गुनाहगार बंदे दी ना गुनाह लैके रिड़कते रहिंदे ने। रिड़कना समझो, मधानी रिड़की दी लस्सी च रिड़कते रहिंदे ने। अल्लाह दी कसम है 5-5 साल ताने मारन तो बाद नहीं आउंदे, 10-10 साल ताने मारन तो बाद नहीं आउंदे। ये दसो किहड़े नबी इस्लाम दी सीरत है? और मेरे प्यारे भाईओ, तुसी साल बाद एक जलसा कराया, 10 जलसे करा लो, 5 मौलवी सादे हो, 10 मौलवी सद लो, उन्नी देर तक तुहाडे इलाके च खब्बे सज्जे, खानदान च, पिंड च, शहर च, गली च, महल्ले च इनकलाब नहीं पैदा हो सकता जिन्नी देर तक तुहाडे दिल दे अंदर गुनाहगार बंदे दी खैर खाई पैदा ना होवे, तुसी उहनूं अपने करीब ना करो, ओदी इसलाह ना करो, ते रातां नूं उठ उठ के रो रो के अल्लाह पाक कोलों ओदे लई दुआ ना करो। ए अजे तुहाडे नबी इस्लाम दी सुन्नत, गुनाहगार बंदे नूं करीब करो। वेखो जी आपस दी गल है, हुण असीं सारे नमाजी तकरीबन बैठे हाँ, दसो नमाज़ां किस काम दियां कि सलाम फेर के बंदा इलाके दे पिंड दे गुनाहगार बंदियां दे गुनाह जिक्र करके चस्के लैन लग पे हैं, और किरदार कुछ ये कादी नेकी है यार? सानू तो कुड़ना चाहिए, रोना चाहिए। जे सानू कल क़यामत वाले दिन अल्लाह ने इन्ना ही सवाल कर लिया, कोई गल सुन, तू बेनमाज़ां दी पगड़ी तो बड़ी उछालदा सैं, तू हराम खोरां ते जिहड़े मेरे तो टुटे सन उन्हां दी किरदार कुशी ते बड़ी करदा सैं, ते कदी तू कल्लियां बह के उन्हां दा नाम लैके उन्हां वास्ते हदायत दी दुआ भी कीती सी? ओ मेरे प्यारे भाईओ, दुआवां करो लोगो। अल्लाह ने सानू तौहीद दे के और सरकार पाक दी सुन्नत दे के एक बड़ा जिम्मेदार इंसान बनाया है। हुल्लड़बाजी ना करो और वीरियो, किसी गुनाहगार दा मजाक ना उड़ाया जे। मैं तुहानू एक सही दी सुनाना, जनाबे मुहम्मद, सारे नहीं बोले, सारे नहीं बोले, शहद नालों मिठे पैगंबर जनाबे मुहम्मद, गुलाब दे फुल नालों ज्यादा खुशबूदार पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि बनी इसराइल च 2 बंदे सन। किन्ने बंदे? तुहाडे नाल मैं गल्लां किन्नियां करनियां ने, ते बनी इसराइल च बंदे किन्ने सन? एक बड़ा नेक सी, अहदुहुमा मुज्तहिदुन फिल इबादा वल आखर युदनिब। एक बड़ा नेक सी ते एक बड़ा बद सी। ओड़ा नमाजी सी ना, बड़ा नेक, वो एक दिन बद बंदे नूं पता की आंदा, तेरा बेड़ा गर्क होवे, तैनूं ते रब ने माफ ही नहीं करना, तैनूं ते रब ने जन्नत देनी नहीं। वो दोवें बंदे फौत हो गए, अल्लाह की बारगाह च आ गए। तवज्जो मेरे वाल करियो, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमांदे ने, उन्हां दोवां बंदियां नूं अल्लाह पाक ने पुछया, नेक नूं पुछया, ओए तू 4 सजदे करके ते मेरी बख्शे ते जन्नत दा ठेकेदार बन गया सै, तू कौन हुंदा सै गल कहण वाला? ओए कि मैं नहीं बख्शना, मैं नहीं जन्नत देनी।
بورڈ دے باسیو کھبیوں سجیوں آنے والے نبی علیہ السلام دی سیرت سننے والے ہو سنو نبی علیہ السلام نے کی فرمایا فرمایا اس نیک بندے دے تکبر والے ایک بول دی وجہ تو اللہ نے زندگی دیاں ساریاں نیکیاں برباد کر کے انہوں جہنم دا بالن بنا دیتا تے جنہوں نے آکھیا سی نا تینوں رب نے بخشنا نہیں انہوں اللہ نے اپنی رحمت دی رعایت دے کے گناہ معاف کر کے اپنی جنت دا مہمان بنا دیتا کدی اپنی نیکی تے تکبر نہیں کرنا اور ویریو شیطان بڑا خطرناک دشمن جے نیکاں دی چوٹی دی نشانی پتہ کیڑی ہے نیکاں لوگاں دی اصل نشانی کی ہے او نیکی تے تکبر نہیں کر دے او نیکی تے آکڑ دے نہیں او نیکی دی بنیاد تے متھے تے وٹ نہیں پاندے انہاں دے دل پتھراں ہر سخت نہیں ہوندے او نیکیاں کر کے بھی نا ادھر ویکھیو نمازاں پڑھ کے حج کر کے عمرے کر کے تجتاں پڑھ کے تلاوتاں کر کے پھر بھی انہاں دا دل ڈردا ہی رہندا ہے تے پتہ نہیں میرے اللہ نے میریاں نیکیاں قبول کیتیاں نے کہ نہیں کیتیاں پتہ نہیں میرے اللہ نے میریاں نیکیاں نو قبول کیتا ہے کہ نہیں کیتا تو میرے پیارے بھائیو پہلی گل میری مکمل ہو گئی ہے سارے اچھی بول کے دسو میں تو انہوں یہ بھی نہیں کہندا کہ کسی گناہگار نو سر تے ہی چاڑ لو لیکن یہ کوئی طریقہ نہیں کہ ہر ویلے کور کے رکھنا ہر ویلے کنی بھن کے رکھنی ہر ویلے متھے ہی وٹ پا کے رکھنا ان گل سنو پنڈ چ ایک بندہ شراب پیندا ہے یا پنڈ چ کوئی بندہ سودی کاروبار کردا ہے میں مطلق گل کر رہا تواڈے پنڈ دی نہیں یا پنڈ چ کوئی بندہ بے نماز میں جو 24 گھنٹے اودے تو کنی بھن کے رکھاں گا نہ سلام نہ نہ کھانا کھواواں نہ دا حال چال پوچھاں نہ ویکھاں مر گیا جی گیا کی مسئلہ ہے نہ میں انہوں بلاواں میں تینوں آپ شیطان دے ہتھے چاڑیا کہ شیطان اودے نال جو کچھ مرضی کرے میں تے آپ انہوں شیطان دے ہتھے دیتا ہے اوہ جس نبی علیہ السلام دی سیرت دا جلسہ سن رہے ہو نا ساڑھے نبی علیہ السلام تے یہودی دے گھر بھی ٹر گئے سن تے ساڑھے کھبے سجے کوئی گھر ایسا نہیں جڑا یہودی دے گھر نالوں بھی پیڑا ہوئے نبی علیہ السلام وہ دے گھر گئے آپ نے فرمایا یا غلامو قل لا الہ الا اللہ بچے پڑھ لا الہ الا اللہ بچے نے کلمہ پڑھیا نماز کوئی نہیں پڑھی حج کوئی نہیں کیتا عمرہ کوئی نہیں کیتا کلمہ پڑھیا روح پرواز کر گئی اللہ پاک نے اپنی جنت دا مہمان بنا دیتا ہے بس یار میں تانوں گل سنو مینوں شرم ہوندی ہے کہ میں تانوں کہاں علماء نال پیار کریا کرو مسیتاں نال پیار کریا کرو بچیاں نوں مدرسے پڑھایا کرو اور میں کہنا اپنے بچیاں نوں نرا نہ پڑھاؤ انہاں خانداناں دے بچیاں نوں پڑھان دی کوشش کرو جنہاں دے خاندان چ کسے نوں نماز بھی نہیں آوندی تواڈے کھبے سجے ایسے لوگ نے انہاں نوں پتہ ہی نہیں حج کتھے ہوندا ہے مکے ہوندا ہے کہ مدینے ہوندا ہے کوئی لوگاں نوں علم نہیں کوئی بھی بے نماز بندہ گل سنو میرے بزرگوں سونےو کوئی بھی بے نماز بندہ تاڑی بدتمیزی کر جائے تانوں گال کر جائے کوئی چھوٹی اچھی نہیں کر جائے کسے دی بدتمیزی نو اپنی انا دا مسئلہ بنانا کدی انا دا مسئلہ نہیں بنانا کئی لوگاں نے جی میں ٹھیکہ لیا ہے بھئی اسی ٹھیکہ لیا ہے آخر لوگاں نو جہنم تو بچان دا ٹھیکہ لیا ہے بس سین بنا لو کہ مینوں لوگاں نو نمازی بنان واسطے توحید دا عقیدہ انہاں تک بچان واسطے سنت دا عقیدہ بچان واسطے جنہ بھی نیواں ہونا پیا میں نیواں ہوواں گا تے یاد رکھیو بورڈ دے باسیو کھبے سجی آن والے ہو جڑا لوگاں دی ہدایت واسطے نیواں ہوئے رب انہوں نیواں نہیں جی ہون دیندا اپنی جنت چ رب انہوں اچیاں کر دیندا جے ایسے لوگ اج تک کدی نہیں جے نیویں ہوئے بڑے بڑے دنیا دے اچے نیویں ہو گئے لیکن جنہ نے لوگاں دی ہدایت دا سامان کیتا ہے اچھی بولو نیویں ہوئے امام بخاری نیویں ہوئے ہوڑی بول دے ہوڑے امام بخاری نیویں ہوئے بادشاہاں دے نام مٹ گئے بڑے بڑے شہزادیاں دے نام بوٹے آدھی نا شہزادیاں دے نام سیاستداناں دے نام حکمراناں دے نام امام بخاری دا ویکھ لو کردار اج بھی زندہ ہے امام بخاری دا نام اج بھی زندہ ہے اس واسطے اور میرے ویڈیو ایسی نے بڑا نقصان دیتا ہے بعض لوگ جڑے نا ایویں غصے چ آ جاندے نے متھے تے وٹ پا کے رکھ دے نے نہ ہن تسی کہو گے مولوی صاحب اے گناہگار بندہ سیاہکار بندہ انہوں ویکھ کے کرنا کی ہے لو جی میں ہن تانوں نبی علیہ السلام دی سیرت سنان لگا کی کرنا ہے توجہ میرے ور رہے اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا فرمایا فَقُلْ لَهُمْ قَوْلًا مَيْسُورًا آسانی والی بات کرو اچھی بات کرو فَصْفَحِ الصَّفْحَ الْجَمِيلِ کنی بھی پن کے رکھنی ہے اراز بھی کرنا ہے
لیکن اچھے طریقے نال واز بھی کرنا ہے. اور جیڑی میں قرآن پاک دی آیت پڑھی ہے نا یہ دے اللہ پاک نے کی فرمایا ہے سنیے ذرا اللہ دی پاک کلام. اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کرتے ہیں فرمایا اولئک الذین یعلم اللہ ما فی قلوبہم فاعرض عنہم وعظہم وقل لہم فی انفسہم قولا بلیغا. اے جڑے بے عمل لوگ نے جڑے بد عمل لوگ نے جڑے گناہ گار لوگ نے جڑے خطا کار لوگ نے فرمایا فاعرض عنہم انہاں تو کنی پن کے بھی رکھنی ہے اعراض بھی کرنا ہے بعظہم تے انہاں نو نصیحت بھی کرنی ہے فقل لہم فی انفسہم قولا بلیغا. او نمازیو او حاجیو او داڑھی والیو او پردے والیو او دین والیو او مسجد والیو ایسا کردار اپنانا ہے ایسا انداز اپنانا ہے ایسا زبان چو بولنا ہے کہ جڑا انہاں دے دل اندر اتر جائے تے لوگ اللہ دے قریب آ جان. سنو میں تواڈے سامنے ایک مسند احمد چو نبی علیہ السلام دی سیرت دا واقعہ بیان کراں. رسول پاک علیہ السلام اپنے صحابہ اندر تشریف فرما ایک نوجوان نبی علیہ السلام دے قریب آیا ہے آگے کہنے لگا اذن لی بالزنا اللہ دے نبی مینوں اجازت دے دو میں زنا کرنا چاہنا میں بدی کرنا چاہنا میں گناہ کرنا چاہنا. نبی علیہ السلام نو آگے کہندا ہے سونیو میں زنا نہیں چھڑ سکدا. جس نبی علیہ السلام دی سیرت دا جلسہ سنن آئے ہو ویکھو سونے نبی علیہ السلام دی سیرت کی ہے جدوں کہندا ہے سونیو میں زنا کرنا چاہنا صحابہ کرام انہوں مارن لگے سزا دین لگے پکڑن لگے زمین تے گران لگے. نبی علیہ السلام نے فرمایا ماہ میرے صحابہ رک جاؤ انہوں کچھ نہیں کہنا. نبی علیہ السلام نے صحابہ نو روکے ہیں تے جڑا نوجوان کہندا ہے نا میں زنا کرنا چاہنا آپ نے فرمایا او دونوں منی نوجوان میرے قریب آ جا زنا کرنا چاہندا ہے تے نبی پاک فرماندے نے میرے قریب آ جا. او نوجوان نبی علیہ السلام دے قریب آ گیا ہے. رسول پاک علیہ السلام نے او دے کولوں 5 سوال کیتے عقلی تے نقلی دلیلاں دے کے میرے پیغمبر علیہ السلام نے سمجھایا ہے. رسول پاک نے فرمایا اتحبہ لبنتک افتحبہ لامک افتحبہ لاختک افتحبہ لعمتک افتحبہ لخالتک. نوجوانہ تیرے دماغ تے پردہ پہ گیا کی بھی کہنا میں زنا کرنا چاہنا مینوں ذرا 5 گلاں دا جواب دے تے ٹھنڈے دل نال سوچ کے مینوں دسی تو یہ گل پسند کرنا ہے کہ کوئی تیری بہن نال زنا کرے بیٹی نال زنا کرے ماں نال بدی کرے تیری خالہ یا پھپھو وال کوئی میڑی نظر کرے تیری غیرت مندی ہے تو اس گل نو پسند کرنا ہے. آندا لا جعلنی اللہ فداک اللہ دے رسول میری جوانی تواڈے قدماں تو قربان جاوے میں تے گل سننا بھی پسند نہیں کردا کہ کوئی میری بیٹی نہ زنا کرے کوئی میری ہمشیرہ نہ زنا کرے کوئی میری ماں وال میلی اکھ کرے سونیا میں تے سننا بھی پسند نہیں کردا. آپ نے فرمایا والناس لا یحبونہ لامہاتہم ولا لبناتہم ولا لاخواتہم ولا لاماتہم ولا لخالاتہم. تے یار جے تو نہیں پسند کردا تے جد نال بدی بدکاری کرے گا آخرو کسے دی بیٹی ہوئے گی کسے دی بہن ہوئے گی کسے دی ماں ہوئے گی کسے دی خالہ پھپھو ہوئے گی. جے تو اپنے رشتہ دار عورتاں واسطے چیزاں پسند نہیں نہ کردا تے اچھی بول کے دسو پیغمبر نے فرمایا لوگ بھی پسند کر دے لوگاں دی بھی غیرت ہے لوگ بھی نہیں پسند کر دے. اچھا نبی علیہ السلام نے پہلے صحابہ نو ڈکیا پھر انہوں قریب کیتا ہے پھر انہوں عقلی نقلی سوال کر کے دلیلاں دے کے انہوں سمجھایا. توجہ اے جے نبی علیہ السلام دی سیرت ہر ویلے متھے تے وٹ پا کے رکھنا ہر ویلے بد دعاواں دینیاں ہر ویلے کردار کشی کرنی اے نبی علیہ السلام دی سنت نہیں. 3 کم کر کے نا فوضع یدہ علی نبی علیہ السلام نے اپنا ہاتھ مبارک جیڑا اس نوجوان دے سر تے رکھیا تو جو میرے وال اینی نبی علیہ السلام نے دے سر تے ہاتھ رکھیا ہے تے نبی علیہ السلام فرماندے نے چوتھے نمبر تے اے میرے اللہ اے مینوں کہندا سی میں زنا کرنا چاہنا صحابہ نے مارنا چاہیا میں صحابہ نو ڈکیا ہے اینوں میں اپنے قریب کیتا ہے عقلی نقلی دلیلاں دے کے سمجھایا ہے تے چوتھے نمبر تے میرے اللہ میں اس نوجوان دے واسطے دعا کرنا اللہم اغفر ذنبہ
وطہر قلبہ وحسن فرجہ۔ اے میرے اللہ میں دعا کرنا اس نوجوان دی پہلی زندگی دے گناہ معاف کر دے، آئندہ زندگی دی شرمگاہ دی بھی حفاظت فرما دے، تے اللہ پاک دے دل نو ہی گناہاں تو پاک فرما دے۔ نبی علیہ السلام نے 4 کام کیتے نے، او پنڈ والے ہو سنو، میں رب دا واسطہ دے کے کہنا، ایویں پھڑک ڈنڈیوں پار نہ ہویا کرو، ایویں غصے چ نہ آیا کرو، ایویں جذباتی نہ ہویا کرو، ایویں متھے تے وٹ نہ پایا، اور دین دا کام کرنا سوکھا۔ نبی پاک علیہ السلام نے دعا فرمائی، نتیجہ کی نکلے ہے؟ صحابہ فرماندے نے او نوجوان جڑا کہندا سی میں زنا نہیں چھڑ سکدا، ایڈا پاک باز بن گیا ہے، وہ پھر جنی دیر تک زندہ رہا ہے انہیں ساری زندگی کسی غیر محرم عورت وال نظر چوکے بھی نہیں ویکھیا۔ اے لوگوں میں تو انہوں پیغام دینا چاہنا، وَقُلْ لَهُمْ فِي أَنفُسِهِمْ قَوْلًا بَلِيغًا۔ اراز بھی کریا کرو، کردار بھی پیش کریا کرو، پیار بھی کریا کرو، قریب بھی کریا کرو۔ اچھا یار ایک اور بتا کیڑی خطرناک بیماری پہ گئی ہے، ایک بندے کو گناہ ہو گیا، اللہ نہ کرے بچی کو گناہ ہو گیا، بچے کو گناہ ہو گیا، کسی بزرگ کو وادی گھاٹی ہو گئی ہے، سارے معاملے زندگی چ نال چلدے نے۔ ہن ایماندار نہ مینوں یہ گل دسو، ہر ویلے او دے گناہ دا ذکر کردے رہنا، اونوں گھوری پا کے بہندے رہنا، اونوں ہر مجلس نیویاں کرنا، او بیچارہ اندروں ڈریا ہی رہے، پتہ نہیں کدوں انہاں نے مینوں پھر ذلیل کر دینا۔ بھائیو اے نبی علیہ السلام دا طریقہ نہیں، پاویں انہیں رب کو رو رو کے گناہاں دی معافی منگ منگ کے اپنا گناہ نیکیاں بنا لیا ہوئے، لیکن پھر بھی کئیاں لوگاں نو کردار کشی کرن دی ایڈی پیڑی عادت پہ جاندی ہے نا، انہاں دیاں زباناں تھا نہیں لیندیاں تے تھکدیاں نہیں کردار کشی کرن تو۔ اور لوگوں گناہگار نہ بھی پیار کرنا سیکھو۔ میں تانوں ایک مسلم شریف جو واقعہ سنانا، اے قرآن پاک تو بعد درجہ ہے بخاری دا، تے بخاری تو بعد درجہ ہے صحیح مسلم دا، میں مسلم پڑھ کے سنانا۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد، لگدا ہے ناراض ہو گئے ہو، درود بھی نہیں پڑھ دے، جناب محمد، آواز تھوڑی جی ہلکی کرے، صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے میں صحیح مسلم اندر پڑھے ہیں۔ توجہ میرے بارے، ایک نوجوان نبی علیہ السلام کو لایا، نوجوانوں اللہ دا واسطہ آبی بچیوں واقعات سنیا کرو۔ رسول پاک علیہ السلام کو ایک نوجوان آیا، سیرت النبی میں بیان کرنی چاہنا، آ کے کہنے لگا تخرنی یا رسول اللہ، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میرے کو گناہ ہو گیا، میں نو پاک کر دیو۔ نبی علیہ السلام نے فرمایا جاؤ چلے جاؤ، چلا گیا پھر آ گیا، چلا گیا پھر آ گیا، چلا گیا پھر آ گیا، ثم آدر رابعہ، چوتھی دفعہ پھر آ گیا، آ کے نوجوان کہندہ اللہ دے رسول علیہ السلام جی مینوں گناہ تو پاک کر دیو۔ نبی علیہ السلام نے فرمایا میں تینوں کیڑے گناہ تو پاک کر دیاں؟ کہنے لگا اللہ دے رسول میرے کولوں زنا ہو گیا ہے، میرے کولوں برائی ہو گئی ہے، میرے کولوں بدی ہو گئی ہے۔ تے اللہ دے نبی علیہ السلام میں زنا دے چھٹے لے کے کفن اندر نہیں جانا چاہندا، قبر اندر نہیں جانا چاہندا، اللہ دا سامنا نہیں کرنا چاہندا، کیویں میں اپنے اللہ نو منہ وکھاواں گا تے کیویں میں اللہ دی بارگاہ وچ پیش ہوواں گا؟ طہرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی علیہ السلام انہوں پاک کر دیو۔ نبی علیہ السلام نے تحقیق کی تے پتہ لگا ہے نوجوان شادی شدہ ہے، تے رسول پاک علیہ السلام نے فرمایا فامر النبی صلی اللہ علیہ وسلم برجمہ، صحابہ نے فرمایا، نبی علیہ السلام نے صحابہ نو فرمایا نوجوان نو لے جاؤ، پتھر مار مار کے انہوں رجم کر دیو۔ سنو بوڑ دے باسیو، سرکار دی سیرت سننے والوں، نبی دے یار اس نوجوان نو لے گئے، کھلے میدان اندر پتھر مار مار کے اس نوجوان نو رجم پہ کر دینے، کیونکہ ساڑھے دین اسلام اندر حد دے وے، شادی تو بعد بھی جڑا بندہ زنا دا ارتکاب کرے انہوں اللہ دی زمین دے رہن دا کوئی حق نہیں، پتھر مار مار کے رجم کر دیتا جائے۔ حد جڑی ہے نبی علیہ السلام نے لاگو فرمائی، صحابہ دے پتھر مار رہنے، جدوں پتھر مار رہنے او پتھر کھاندا کھاندا نوجوان اگوں لگ کے نس پیا، اگوں دوڑ پیا، انہیں دوڑ لا دیتے، صحابہ بھی دے پیچھے دوڑ پے، اونی دیر تک صحابہ نے چھڑیا نہیں جنی دیر تک نوجوان زمین تے نہیں گریا۔ صحابہ واپس آ گئے، موت نہ ہم کنار ہو گیا۔ گلاں کر دیا نا، ایک صحابی پتہ کی آندے نے اللہ دے نبی علیہ السلام جی جدوں اسی حد لا رہے سن اس نوجوان تے، او نوجوان نا اگوں ساڈے او نسیا تے اسی بھی او دے مگر نسے، تے نبی علیہ السلام جی اسی اونی
देर तक नहीं छड्डिया जिन्नी देर तक जमीन ते नहीं डिग्गा ते मौत नहीं आई। जदों नबी अलैहिस्सलाम नूं इन्नी गल कही ना ते नबी अलैहिस्सलाम फरमांदे ने हल्ला तरकतुम ला अल्लाहु अन यतूबा फयतूबल्लाहु अलैहि। और मेरे सियाबा केड़ी कोई चार बंदियां दी गवाही सी जी, वो अगे लग के नसिया सी ते तुसीं नस लैण देंदे, हो सकदा सी तौबा करदा ते अल्लाह माफ कर देंदे। खैर उस नौजवान दी मदीने च कबर बन गई। गल सुनियो नौजवानों, कबर बन गई ते बाद सियाबा कहिंदे सन कीतियां नूं फड़िया गया, बुराई कीती सुदे पत्थर खा खा के दुनिया तो टुर गया है। ते अक्सर सियाबा पता की कहिंदे सन, मा तौबतुन अफज़ल मिन तौबते माइज़ इब्न मालिकिन। किहो जिहियां यार गल्लां करदे हो, जिहो जी तौबा इस माइस नौजवान ने कीती है, इहो जी तौबा अज तक अल्लाह दी जमीन ते किसी ने कीती नहीं। नबी अलैहिस्सलाम दे फौजी नहीं सन फड़ के लियाए, कोई पहरेदार इस नौजवान नूं नहीं सी फड़ के लियाए, कोई नबी अलैहिस्सलाम दा चौकीदार इनू हथ कड़ियां ला के नहीं सी लियाया। आप ही ये दिल च गल उठी, किवें कबर च रहांगा, किवें अल्लाह को जावांगा। जदों सामने जहन्नम होएगी, अल्लाह भी जलवा फरोज होणगे ते फरिश्ते भी सफां च होणगे ते हजरत आदम तो लैके हजरत ईसा तक सारे नबी भी होणगे ते मैं अपने अल्लाह दी बारगाह च किवें जावांगा। बाद सहाबा ने आखिया कि कीतियां नूं फड़िया गया ते बाद सहाबा ने आखिया, अक्सर सहाबा ने आखिया इहो जी तौबा ते किसी ने कीती नहीं। खैर नबी अलैहिस्सलाम सहाबा चाहे आपने फरमाया भाई तौबा का इस्तिगफार करो माइज़ बिन मालिक ने, ते नाल नबी अलैहिस्सलाम ने पता की फरमाया, आका फरमांदे ने लक़द ताबा तौबतन लौ क़ुसिमत अला उम्मतिल लवसिअतुहुम। सहाबा किहो जिहियां गल्लां शुरू कर लईआं जे, इस नौजवान ने ते इहो जी तौबा कीती है, अगर इहदी तौबा एक पूरे गुनाहगार पिंड ते वंड दिती जाए, इस कल्ले दी तौबा दी वजह तो अल्लाह गुनाहगारां दे पूरे पिंड नूं माफ करके ते अपनी जन्नत दा मेहमान बना देवे।